بھی شریف کے اندر بٹھا کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے او کنگن اس دے ہاتھ چا پوائے تے فرمایا اللہ اکبر. اللہ دے نبی دی پیشن گوئی پوری پی ہوندی ہے. اللہ اکبر الحمدللہ الذی ساریاں تعریفاں اس ذات دے واسطے نے جس اس دے کنگن اس کو لوا کے تے اس نو پہنا دیتے نے. کیسر کو لو چا لوائے کسرا کو لو لوائے نے اس نو چا پوائے نے. اے پما منالا کون ہے؟ اس تو بعد سراقہ واپس چلا گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم چلدے رستے چ ویندے پے بالکل بر لبے سڑکاں دے نال اکا ایک خیمہ لگا پیا ہے تے او خیمے والے جڑے بندے او جڑے گزرو مسافر بندے ہوندے انہاں دیاں خدمتاں کریندے تے انہاں نوں کوئی کھاون پیون دا سامان بھی مہیا کریندے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق اکبر نو آکھیا آ بنیا ذرا انہاں کولو کوئی کھامن پیمن دی چیز خرید لوا من کے مفت چ نہیں گھنی خرید کے لینی ہے. آپ تشریف لے گئے. اتھے ایک عورت بیٹھی ہے بڑی عمر دی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما کوئی چیز ہے نے اساں جڑا تے بھوک لگی پئی ہے کوئی ستو مل ونجے کوئی کھجور مل ونجے کوئی دودھ دا پیالہ مل ونجے اساں قیمتاً خرید گنساں. او اما آکھن لگی جی نہیں ساڈے گھر تک کوئی شے بھی کوئی نہیں. اج تساں جیا مہمان آیا ہے دل تک کردا تہاڈی خدمت کراں لیکن ساڈے گھر شے کوئی نہیں نہ کوئی دودھ دے نہ کوئی کھجوراں نے نہ کوئی ہور چیز ہے تے میرا خامن تے بکریاں چرامن گیا ہویا ہے او وقت شام نو ول کے واپس آسی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ایک کونے چ ایک بکری بدھی کھلوتی بالکل کمزور تے لاغر جئی بکری ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما جڑی او بکری بدھی کھلوتی آ اس آکھیا تا کمزور دی کمزور تے سالہ سال گزر گئے اس دا تا دودھ خشک ہو گیا ہے. اس تو بعد کدے گبن نہیں تھی سوئی کوئی نہیں دودھ مکا کھلوتا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما اجازت دین دیئے میں دودھ چو گھننا. اس آخیا اجازت دی تا گل کوئی نہیں لیکن یہ تک کئی سال تھی گئے دودھ خشک ہو گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا اس سے بکریاں تا نپ پان. اس نپ کے آن دیے. آپ صلی اللہ علیہ وسلم نے اے کنڈی تے ہاتھ رکھ کے آکھیا بسم اللہ. کیا آکھیا اسی تا چھری جوگی چومن نے پہ دین دی ساڑھا تے طریقہ واردات سچی گل کرائے کدے چومن لگے بسم اللہ پڑھی ایسا پتہ ہی کو نہیں. مسلمانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک سنت عمل دی کوشش کرا. اللہ اساں سارے عمل دی توفیق عطا فرمائے. خدا دی قسم جیڑا کم سنت نال کریں دے ویسو نیویاں برکتاں ہی برکتاں ہو سن. بسم اللہ اللہ چاہتا کھیا بکری اگے تو معبد دی بکری آئیے ہن میرے نبی دا ہاتھ لگی آئی ہاتھ جے رکھیا تا تبارک اللہ اس دے اندر دودھ ڈالی برکت سٹن والا کون ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دودھ چومنا کی کرے آکھیا اما من گھروں کوئی برتن تے بھانڈا گھننا. اس آکھیا بھانڈیاں کے کرے نے ہوئی تا دین دیجی نہیں. فرمایا گھنتا جنجے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے تھنا ہاتھ رکھا بسم اللہ پڑھی تا اس دے وچوں دودھ دیاں نہراں وگن لگ پئیاں. پانی وہ برتن بھر گیا جس معبد جڑا برتن دیتا ہے وہ بھر گیا. آپ صلی اللہ علیہ وسلم دے نال جڑے بندے بہندے پے آپ نے فرمایا تساں پیو کہ کرو. میرے نبی صلی اللہ علیہ وسلم نبی ہے وہ لیڈر نہیں ہے.
نہیں سمجھو گل تسی پیر آ ونجن تو سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم تسا پیو پیوایا بت آپ صلی اللہ علیہ وسلم برتن ختم تھیا بت دودھ چویا بت برتن بھر گیا بت آپ نے پیتا صلی اللہ علیہ وسلم بت چومنا شروع کر دیتا بت برتن لبے لب بھر گیا تے بیٹی من لگ پیا آپ نے بھرا ہوا برتن معبد نو چا دیتا گھر رکھ گن کم دے سیا کوئی آندا بہندا مسافر ہو سی اس دے کم آوے سی